جس بندے ساری عمر علی پاک دا نا سیدھا لینا نہیں آیا پتہ نہیں اس مننا کیویں سیدھا ہے. توجہ ہے کہ نا عزیزاں ندی وقار اساں صدیق اکبر تو سکھے مولا علی دا چہرہ ویکھنا عبادت ہے. حضرت علی مننے میں کہ جی حضرت علی بھی صحیح ہے پر مولا علی کیوں نہ واندے وہ سمجھ آئی کوئی نہ وہ مولا علی کیوں نہ ہے نہیں جی مولا تے بڑا اللہ نہیں میں کہ تین رسول اللہ تو بھی بڑا پتہ ہے لیکن نہیں رسول اللہ نے بڑا پتہ ہے کہ میں کہ رسول اللہ نے علی دا ہاتھ پھڑ کے فرمایا جس دا میں مولا اس دا علی مولا ہے. میں کہ تو حضور تو زیادہ سیانا ہے نہیں جی میں کہ بڑا مولا آکھیا کر علی مولا صرف وہ آکھ سکتا ہے جڑا اندروں ستھرا ہوئے جڑا اندروں کوڑا ہوئے علی مولا نہیں آکھ سکتا. سمجھ آئی کوئی نہیں وہ میں بڑی پوشاک باندھا ہوئے بڑی داڑھی شڑی ہوئے بڑا ماحول بڑائی پھردا ہوئے یہ علی مولا نہیں آندا تے اندروں نہیں بندہ صحیح اندروں صحیح ہون دی نشانی ہے بندہ علی مولا مندا. جی میرے عزیز میرے دوست یہ بھی میں نہیں کہہ رہا میرے پاک نبی نے فرمایا لا یحب علی الا مؤمن ولا یبغضہ الا منافق. علی نال پیار ایمان دی علامت ہے علی دا پیار ایماندار ہون دی نشانی ہے علی دی محبت ایمان دے کامل ہون دی علامت ہے علی دا بغض منافق ہون دی علامت ہے. بیلیا جے اللہ دے رسول نو راضی کرنی تے مولا علی منیا کر تاں تے سنی عقیدہ رکھ دینے تے تینوں آندنے علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کر. بیلیا بولدا پیا میں سندا رہو علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کر. بھائی ان ساڈی سنیاں دی عادت ہے اسی ذرا علی پاک نو پاک ونڈ نال مننے آ یہ نہیں بھائی تے سگریٹ دے لئی سمجھ آئیے کوئی تے انتظار کرتا رہا جنہ چر میری واری نہ آئی میں پھوک دیا رانی انہاں کہ آ جا تو واجب کا سپیکر پھاد جاتے ہیں کہ یا علی مدد میں کہ انج نہیں آندے پہلا وضو کرنے پھر مولا علی دا ذکر کرنے کیونکہ ساڈے بابیاں سانو ایک گل سمجھائیے جے لکھواری اترے گلابوں تے دھوئیے نتی زبانہ نام انہاں دے لائقی نہیں تے کی کلمے دا گانا آئی آجی علی دا نام لینی اپنے کپڑے پاک کر اپنا وجود پاک کر اپنی زبان پاک کر اپنی نیت پاک کر علی علی کرے گا تے تیرے دکھ مک جان گے. ذرا اپنا ماحول پاک کر اپنا وجود پاک کر اپنا ذہن پاک کر اپنی نظر پاک کر پھر علی پاک دا نام لے پھر بی بی زینب پاک دا نام لے پھر سیدہ زہرا پاک دا نام لے پہلے اپنی زبان پاک کر جدی زبان پاک نہیں جدا دل پاک نہیں کیڑے مونل سیدہ زہرا دا نام لیندے ساڑھے تے بابے آندے نے پہلا 1000 واری اپنی زبان نو دھوواں پھر بھی اس قابل نہیں سمجھدا انہاں دا پاک نام لوا اے ہی سنی عقیدے وچ نام کیویں لینا ہے سیدہ زہرا پاک توجہ ہے کہ نا یہ طریقہ ہے اور یہ سکھ لو عزیزان من آل سنت ہاں عقیدہ کی چلتا ہے جے لکھواری 1000 بار بشویم دہن سے مشک و گلاب انوز نام تو گفتن کمال بے ادبیست ترجمہ وے جے لکھواری اتنے گلابوں
تے دھوئیے نتی زبانہ نام انہاں دے لائقی نہیں تے کی کلمے دا گانا پہلے دل پاک کر پھر وجود پاک کر نیت پاک کر زبان پاک کر آنکھ پاک کر اپنا ماحول پاک کر پھر علی پاک دا نام لے اور سمجھ لے میں کی کہہ رہا علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی اے صرف میں نہیں کہہ رہا میرے پاک حضور نے فرمایا ذکر علی عبادت علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی اگر کسی کو اولاد نہیں اگر کسی نو دکھ ہے کسی دی اولاد لائق نہیں اگر کوئی بیمار ہے بیماری تو پریشان ہے اگر کسی کو اولاد نہیں اولاد تو پریشان ہے اگر کسی کو روٹی دی کمی ہے دنیا دے دکھاں تو پریشان ہے علاج دس رہا وا علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے غماں دے طوفان تیرے نیڑے بھی نہیں آن گے علی علی کر تیرے مک جان گے علی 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 کر تیرے دکھ مک جان گے علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی جی میں اپنا عقیدہ دے رہا غماں دے طوفان تیرے نیڑے بھی نہیں آن گے علی علی کر تیرے دکھ مک جان گے علی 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 کر تیرے دکھ مک جان گے علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کر تیرے دکھ مک جان